سبحان اللہ انگریز دا قانون نظام ہے ایتھے تے پٹھی پرچی دے اوتے سگریٹ دی ڈبی دے اوتے لکھ کے بھیج دو تے تاں وی رک جاندا جلسہ ایتھے کی آ اے دے نال گل نہیں بندی گل ٹوکو میرے نال کوئی اسلحہ نہیں میرے کول کوئی افراد نفریاں نہیں میں کلا ہی ہونا سبحان اللہ دے فضل و کرم نال مائی دلال کوئی آ جائے 10,000 مولوی تقریر کرے مینوں کوئی پرواہ نہیں انشاءاللہ العزیز کلے ہی میخاں ٹھوک دیا سبحان اللہ بے شک بے شک بے شک سبحان اللہ ہن ایسے جلسے دے تے کسے جھوٹ چڑھا دیتا ہے نیٹ تے جی چشتی فضل احمد چشتی کی طرف سے اعلان ہے جلسہ منسوخ ہے میں نہیں آ رہا لکھ لعنت ہے تواڈے جمن دے سبحان اللہ لعنت ہے تواڈے جمن دے میں پوچھنا تواڈا اسلام جڑا ہے او دا شروع جھوٹ تو ہوندا ہے ہائے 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 مبارک حضور دے جوڑے پاک دا صدقہ سچا مذہب رکھنے ہاں ساڈی ہر گل سچ تو شروع ہوندی سبحان اللہ ساڈے بارے جھوٹ بولن گے یزید دے بارے آندے نے رحمت اللہ علیہ تے لکھ لعنت تیرے بھوکن تے تو ساری زندگی مینوں یزید رحمت اللہ علیہ کہندا ثابت کر دیویں میری زبان وڈی نہیں تے میں تیرا نک بھی وڑ دیاں گا تیری زبان بھی وڑ دیاں گا جیوے جیوے کتیا کنجرا غریب عوام میں بیچاری کما کاراں نوں اپنے نوں لگن والی تینوں پتہ ہی نہ کیڑی تحقیق کرنی ہے لیکن اے بھی تے خدا تو ڈرے خدا بھی ہے تے پیچھا کرن والے بھی پیچھے بیٹھے نے جھوٹ بول دینا یہ چشتی کہندا یزید رحمت اللہ علیہ فٹے منہ او دا جڑا یزید نو رحمت اللہ علیہ آکھے فٹے منہ اس کنجر دا مبارک سبحان اللہ زندہ باد اگلے دن میرے کول عطا اللہ بندیانوی ہے بکر دے علاقے دا بدل او دا ایک منن والا واہ پروفیسر سی وہ میرے کول آیا وہ کہندا امام یزید اللہ دے فضل نال ناچی سن کے شروع تو گل ایسی شروع کیتی ہے آخر تک اونوں ہی اس عقیدے تو ہٹا کے تے بھیجیا